بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, ماں آہیاں نور مصطفی تنیو. اوچتو بشیاں ظاہر تھیا, حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے آکھے ایک شخص گولے رہو ہو کہیں بدھائیو تا شہر کھاں باہر کتھے آرامی ہوندہ. اوہو مانو شہر کھاں باہر نکری اواں کے گولن لگو, این ان حضرت عمر رضی اللہ تعالیٰ نے آکھے ہن حالت میں ڈٹھائیں تا پان رضی اللہ تعالیٰ نے ہو متھے جے ہیٹھاں درو رکھی زمین تے آرامی آہن. ان میان ماں تلوار کڈھی وار کرن چاہیو تا گیب ماں بشیاں ظاہر تھی ان تے حملے کرن لائے ودھیا. اوہو منظر ڈسی اوہو داہوں کرن لگو, ان جے آواز تے حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سجاگ تھیا. ان پانجو سڈیو واقعو بیان کیو, این سندن ہتھ مبارک تے مسلمان تھی ویو. سبحان اللہ.